بس وقت میں دے کور کو تو بازار دے خو بس وقت میں دے اور تے چھے پتی سپین موٹر کی ناس تائی داکستار اتنار دے خو بس وقت میں دے اور جوان تا تو آدنا پس چھو گورم سمرہ خواروزار دے خو بس وقت میں دے اور سمرہ ہی پگرانے سے دیتن کھوم سجڑا چاو دے کار دے خو بس وقت میں دے او چاہتا ہی وہ علچ دا آمیر نہ دے اکل نوزگار دے خوبص باقی دے